چنے عزادار تشریف فرماؤ تو چنے عزاداراں دے سامنے دو گلاں کرنی ہیں۔ حکم دی تعمیل ہو گئی۔ بڑا وڈا لجپال حسین، بہت بڑے بادشاہ دا نام ہے حسین۔ جملہ اکھاں تینج کر کے اکھاں بندے امام حسین دی عطا دی حد ہی نہیں لب سکدے امام حسین تے پھر اگلی گل ہے، کیونکہ وہ بادشاہ ہے جدی عطا دی حد نہیں، کیونکہ بندیاں نو اج تائیں ماتمی سمجھ نہیں آئے۔ جدو حسین دے ماتمی سمجھ نہیں آئے تے جے دے ماتمی ہیں او بندیاں نو کتھے سمجھ آ سکتا۔ خاکی بندہ نہیں جان سکدا میرے مولا دی شان کیا ہے، خاکی دی اوقات ہی نہیں سمجھے جو میرا مولا کیا ہے۔ ایک فرمان پڑھنا پھر اندازہ ہوئے گا۔ میں اگوں قصیدہ شروع کراں یہ گل تارک بھرا اور کراں۔ میرا چھٹا تاجدار ولایت، چھٹا تاجدار ولایت میرا مولا فرما رہے ہیں اللہم صلی اللہ۔ کچھ گلیں ایسی ہوندی ہیں کیونکہ کوئی نویں جا نہیں، جتھے پہلی باری آیا ہوا تو پھر ازماواں انہاں دا معیار بھی جاننا، مزاج بھی جاننا۔ لاہور ہے چھٹا تاجدار ولایت میرا بادشاہ فرما رہے ہیں توڑے گھر بچہ جم پوے دو کم لازمی کرنے۔ سائل بیٹھا ہو سکے بادشاہ کیڑے کم؟ فرمایا فرات دا پانی لو، خاک شفا حل کرو، ان گھٹی دی۔ بہت شکریہ۔ پھر سنو، سر نہیں ہلانا، زبان اللہ جتنا بولے نا اللہ مومن گواہ ہوئے، میرے واسطے نہیں اپنی قبر واسطے۔ چھٹا تاجدار ولایت فرما رہے ہیں توڑے گھر بچہ جم پوے فرات دا پانی لو، خاک شفا حل کرو، ان گھٹی دے۔ سائل بیٹھو سکے بادشاہ اس دا نتیجہ کیا نکلے گا؟ کوئی ایک بولے تے بولے ان جی میں چاہنا۔ بادشاہ فرمایا یاد رکھ حسین نو سوچے گا نہیں، علی نو بھونکے گا نہیں۔ شاباش، شالا وستے ران عزادار، شالا کسے دے محتاج نہ من جنہ دے ہاتھ اٹھیں بھائی، کیا بات ہے عزاداران۔ اے آلی بہت شکریہ جی، بہت شکریہ بھائی، جڑے بندے ساتھ دے رہے ہو تھوڑی بین حیدری آلی۔ حسین نو سوچے گا نہیں، علی نو بھونکے گا نہیں۔ اس دا مطلب ہے جڑے بندے نو گھٹی چنگی نہ لبھی ہوئے انجی آکھا نا۔ اور میں ایک بندے دی تائید چاہنا خلوص نیت نال دے چھوڑے، ہمیشہ مرشد علی نو بھونک دے ہوئے جنو ماں نہ دسے علی حق ہے، جنو ماں دسے نا سب تو پہلی درسگاہ ماں دی گود، جنو ماں دسے نا علی حق ہے، وہ میرے مرشد علی دے بارے سوچدہ نہیں، وہ صرف مند ہے۔ جڑا صرف مننے ہے نا انہوں سوچنے دی لوڑ نہیں پاؤں گی، صرف ماننے نا انہوں سوچ نہیں، کیونکہ بڑے وڈے لجپال دا نام حسین ہے۔ بسم اللہ کرا جے دے بابے دا نام علی ہے بندے انہوں سوچنے لگ پہ، جے دے بھرا دا نام عباس ہے، باب الحوائج حاجات دا دروازہ، کائنات دیاں دعاواں جتھے قبول ہومن۔ توجہ ہے میرے پاس ہے؟ تسی کربلا جاؤ جڑے گئے ہو میری تائید کر سو۔ لالا جی اکثر انج لگتا ہے بھی کولوں کوئی لنگ ہے، نظر نہیں ہوندہ۔ اتے ہے جڑے نظر آنا لے نو تے ہیں نا جی اتنے کروڑ گئے تے جڑے نظر نہیں آ رہے وہ کربلا کتنے گئے۔ شالا بندے نو ایسی اکھ نصیب ہوئے جڑی انہوں نے ویک سکے، اور شالا ماتمی نو بھی پتہ لگ جائے جو ماتمی دا معیار کی ہے، کیونکہ ماتمی آپ نہیں جاندہ ماتمی دی شان کی ہے۔ ذاکر مولوی کی سناوے یار تین، شالا تو آپ اپنے آپ نو سنجان لویں تیرا معیار کی ہے، تیری عزت کی ہے۔ امام حسین دی پاک اماں تیری شان کتنی بڑھائی ہے، بات سمجھ آ رہی؟ اس دروازے تے جھکنا منن مراد ہے، سوچن نال لعنت ہی ملنے۔ لاہور دی دھرتی ہے، پڑھے لکھے لوگ بیٹھے ہو جا حالانچ گل نہیں پہ کردہ، علی دے نوکران دے سامنے بات کر۔ اور میں چوکھا تو تھکانا بھی نہیں چاہتا کیونکہ میرا ٹائم تو کافی لیٹ میں کھڑا ہویا، اور صرف بوجہ مجبوری بھائی نال وعدہ بھی میں آخر تے پڑھ سا پورا ہو گیا تو میں بڑا آکھیا انہوں میں پڑھ لیندے ہو سکا نہیں جی وعدہ پورا کرنا ہے، میری سال دی محنت حکم دی تمیل ہے چوکے نوکر ہے جد بندے ادن شیعہ پاک محمد دے صحابیاں نال ٹھیک برتاؤ نہیں کرتے۔ واہ بھائی واہ کملا تو چل میں گل کردہ لاہور اچ بیت الحزن ایک نام ہے،
ایک دھرتی عزاداری دا ایک درخیز جہا خطہ ہے ایتھے گل کردہ دور تے کردہ ہی نہیں پھر ویکھی میں عزادار بول دے نہیں شیعہ بول دے نہیں نا بلال رنگ دا کالا ہے ہونٹ موٹن زبان چچری ہے سر جی فرنٹ سیٹ دے بیٹھو ہاتھ نہیں بننے بس دعا کر دے جائے داد نہیں چاہیے اشہادو انہ نو اسہادو انہ آدھا ہے بندے ٹور پہ انہاں کیا پاک رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ چھات بن کے پیادن اے ادان غلط دیندہ ہے جی کی آدھا ہے اشہادو انہ نو اسہادو انہ آدھا ہے ایدی زبان چچری ہے بلال جی مالک بلال بلال میں نہیں پیادہ یہ پیادن تو ادان غلط دینا ہے کہ آدن جی اے آدن اشہادو انہ نو اسہادو ایک بندہ بولے میں نے پتہ لگے گا میرے نال بیٹھے تو کم از کم میرے حق کے بول پیا عزت سیدہ دی قسم رسول اللہ دے قدمہ تے ہاتھ لا کے دے بادشاہ تیری رسالت دی قسم میں وس بڑے لائن ترے نکتے میری زبان تے چڑھ دے ہی نہیں شاباش شاباش کوئی تو سمجھے گا میں کیا کہ مہربانی سر مہربانی سر مہربانی بسم اللہ لالا یہ ترے نکتے میری زبان تے بڑے وس میں لائن اچھا بلال جدو اے پیادن تو اذان نہ دے میں نہیں پیادہ اے آکھ ٹھیک ہے مالک اگر اے آکھ رہن تو نہیں دیں لیکن بلال رو پیا تاریخی جملہ بلال رو پیا اتھے آیا جتھے نبی سلام کر دیں جڑے بندے سر ہلا رہے ہیں جا کھان دروازے تطہیر تے آکے بلال اپنا سجدہ ادا کیتا جملے دی قدر کریا جے اے دکل باب ہو گئے اندروں آوازی کون بی بی میں توڑا نوکر بلال میں توڑا نوکر انج کردن سیدتا اندروں ہولے ہولے آواز آئی جی جی چاچا بلال شاباش شاءاللہ وسرن لاہور علیہ جی جی تھوڑی جی آواز زیادہ کریں لالا جی جی چاچا بلال بی بی میں نے اذان تو روک دیتا میری اگر زبان چچری ہے میں آپ نہیں بڑھائی یہ بلال گلہ کر رہے بڑھاوڑ اللہ مالک ہے اگر میرا رنگ کالا ہے میرا جرم کوئی نہیں بڑھاوڑ اللہ مالک ہے ٹکر دا ٹیسٹ بندہ جانے سادات دے ذکر چ بولنا نہ جانے اس بندے دے جمن دا کیڑا فائدہ بی بی میں نے اذان تو روک دیتا ہے اندروں آواز ہی چاچا بلال پریشان نہ ہو محمد دی دھیو کے علی دی زوجہ کے حسنین دی ماں کے وعدہ کر دیا تو اذان نہ دے سے دینی نہ چڑھ سی شاباش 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 قدردان بندے نال گل ہے بسم اللہ کرو تو اذان نہ دے سے دن ایک جملہ کھلا اللہ واسطے میں کر کے اکھاں پھر لاہور نہ سمجھے پھر کتھے جا سناوا مطمئن ہو کہ ٹر پیا نفس مطمئنہ دا نوکر اور مطمئن کر کے بھئی دیتا نفس مطمئنہ دی زوجہ بلال سمپیا کائنات اٹھ پئی یہ ستے پھر اٹھے پھر ستے پھر اٹھے پھر ستے پھر اٹھے کملے ہو گئے ایک دو دن قیامت نہیں آون والی یا تے اس جملے دے بعد قصیدہ شروع یا اس جملے دے بعد ایک بند پڑھ ساں کو تفصیل کر ساں مصحف دی سلام کر جا ساں یا کم از کم اس معیار تے آویں جویں میں تیرا مزاج جاننا ایک کائنات سہ کملی ہو گئی ایک بزرگ نو آدن گل سن یہ دن نہیں پچڑدا ہو سکے باقی گلاں بعد ایک گل دسو کسے علی دے نوکر نو تے نہیں چھڑیا شاباش شالہ وسرن دادار شالہ وسرن دادار جناب ہاتھ کسے علی دے مہربانی جی مہربانی جی واہ جی واہ سب مل کے بولیں گے مولا کی محبت میں تاریخی نہ آئے گا جن دنوں میں علی بادشاہ سب مل کے بولیں گے جیو جیو زندگی ہوئے زندگی ہوئے زندگی ہوئے حیدری شالہ وستے رانا تھا بسم اللہ جی بسم اللہ بسم اللہ مومنین سے اپیل ہے کہ میں سیدہ کی شان میں درود عطیہ کرنا چاہتا ہوں بسم اللہ پڑھے ماشاءاللہ سب کے لیے یہ آخرت کی بخشش کا بسم اللہ بسم اللہ بسم اللہ سیدہ مخدومہ کونین ملکہ فردوس مصورہ فردوس منبع شفاعت سیدہ طیبہ طاہرہ مطاہرہ غیر النساء بطول عذرا ام ابیہا مرکز رسالت ولی خدا امین اللہ نصیر کبریاء ناصر انبیاء سیدہ نعت قرآن شریک القرآن
زوجہ امیر المؤمنین لائلۃ القدر، سورہ کوثر مشکل جیو۔ کشا کی مشکل کشا، واہ واہ۔ اولی الامر کی امر، سیدہ کل ایمان کی ایمان، سیدہ مادر شبیر و شبر، فاتح مباہلہ، سیدہ ملکہ عصمت ملکہ حیا، واہ واہ۔ سیدہ طیبہ طاہرہ مطہرہ، بے شک۔ سیدہ آسیہ مرضیہ راضیہ معلمہ، سیدہ ہادیہ حاضرہ، سیدہ ہانیہ ملکہ کونین بنت رسول، فاطمہ زہرا سلام اللہ علیہا، سلام امام حسین راضی ہوئے جی، پاک سین اجر عظیم عطا فرما۔ پوری توجہ، بات ضائع تو نہیں ہوگی جی؟ کسے علی دے نوکر نو تو نہیں چھڑیا، انہاں کہ جی بلال نو آکھے اذان نہ دے، وہ سکے میں توڑے نال نہیں جانا، کیونکہ جیڑا کم تسی دس رہے ہو کم مد ہے، ہو سکے پھر ہو سکے چلو کوشش تے کرنے ہیں بھی چلیے، اچھا چلو چلنے ہیں جی۔ ہن میرا دھیان کرے، فیصل آباد ویروں ایسی دھرتی ہے، تسی گواہی دسو بھی جتھے لالا جی جملہ آ کے نا تے اتنے ضرورت نہیں پیندی بھی بندہ آکھے یار جملہ بری کے ذرا کوشش کرے۔ لاہور بھی ایسی دھرتی جملہ نہ سمجھا جائے تو پھر لاہور دے معیار دا فائدہ نہیں۔ اور میں نے یاد ہے 2 سفر میں جملہ آکھیا منصور آباد، کافی دیر میں ممبر تو ہٹ کے کھڑا رہا تو پنڈال کھڑا رہا، جملہ آکھن لگا اور ویکھیا جی کس طرح تک تسی پہنچ دو تو میں کتوں تک جا رہا، بندے لبن لگ پے بلال نو، اور کسی بندے سے فلان جگہ تے ستا پہ، ٹھیک ہے چلیے، ہوں لبن لگ پے بلال دا پتہ لگ گیا، بلال نو پتہ لگا بھی بندے آ گئے، ہوں ادھروں آندے بلال ان چلا جاتا، ادھروں آندے بلال ان چلا جائے، وہ بندہ جڑا حاضر ہی اس واسطے بھی مجلس ویکھا بھی مجلس ہوندی کیا ہے، جڑا مجلس حاضر ہے وہ بندہ اتنا بولے 12واں راضی ہو جائے، بلال دے سامنے ہاتھ بن کے آندے بلال یار تینوں ملن آیا، جھڑک دے کہدا اوئے یار نہ آکھو، یاراں تو میں تنگ ہاں، شاباش شاباش، نوکر علی دے واسطے راڑ، ہاتھ اونچے علی لال کلندر، یارہ تو میں شکریہ جی، ہو سکے چلو بھائی گل سنو سکے بھائی بھی میں توڑا نہیں، مقصد دسو اذان دے، ہو سکے میں اینتے نہیں اذان دے، جس کول گل ہوئی ہے نا اتھے چلیے، رسول خدا فرمائے بلال جی مالک کے بلال نیڑے جی بادشاہ میں نہیں پیادا، ہون اذان دے، توجہ بھائی ہون اذان دے، ٹھیک ہے مالک، گلدستہ اذان تے سرکار بلال آئے، پہلی واری آکھیا اللہ اکبر، سورج چڑھنا شروع ہو گیا، تسی بندیاں دے متھے ویکھو تے میں جملہ پڑھ کے ویکھاں، بلال اذان شروع کی تھی، سورج چڑھنا شروع ہو گیا، اذان مکی، بلال گلدستہ اذان تو تھلے آئے، بندے قدمہ تے ہاتھ لا کے ایک گل دسے کیتا کہ میں یاد رکھو جس بوئے نو جھکیے نا انہوں بھونکی دا نہیں، شاباش، کوئی تو پہنچے ہیں میں کتوں تائیں لے گیا بات، کوئی تو تفسیر سمجھے گا میں کتوں تائیں لے گیا بات، جنہوں من لئیے نا وہ دے گھر دی تلاشی نہیں لئی دی، بڑے بھونگ دے میں نے آج میں صدقے جاواں، جنہوں من لئیے وہ دے گھر دی تلاشی نہیں لئی، بات سمجھ آگئی جی، اور اپنا ستار جمالی جوانی لانو بے شمار، امام حسین توڑے ترازی ہو، پاک سین تو انہوں کسے دا محتاج نہ کرے، پاک بی بی تو ڈٹو رہے قبول فرماوے، پاک سیدات تو نظر بد تو بچاوے، شاللہ وستے رہو آباد رہو، انہاں کہا بلال ایک کام سکھے کتھوں نہیں، ایک کام کرنے تین تے دین دنیا ہی بھلی پئی ہے، ساڑھی جو سندہ نہیں، ترے واری انہاں کہا تین دین دنیا بھلی پئی ہے، جڑا نوکر دے علی دے جواب دیتا ہے سناواں جی، رسول خدا دے صحابی جڑا جواب دیتا ہے سناواں جی، سرکار فرما رہے ہیں دین سارا علی سے ملا ہے، سنو جی دین سارا علی سے ملا ہے، چلو جی دین سارا علی سے ملا ہے، چلو جی دین سارا علی سے
सारा अली से मिला है, सुनो जी दीन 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 सारा अली से मिला है। जिसने तौहीद को जिंदगी बख्श दी, जिसने तौहीद को जिंदगी बख्श दी, वही सजदा अली से मिला है, वही सजदा अली से मिला है, सुन के वही सजदा अली से मिला है। सारा अली से मिला, वही सजदा अली से मिला। बच्चा तू इधर आ जा। सारा अली से मिला, वही सजदा अली से मिला। उन्हें आखे एक गल दस, सारे बंदे अल्लाह नू मिलना चाहते हैं, तेरे कोल की दलील है? एक बंदा बोले मैं राजी हो जासा। इमाम हुसैन ने मिंबर ते खड़ा, मैं दाद वास्ते हाज़र ही नहीं, मैं को पहले दिन आया भी मैं तेन नहीं जानदा, मैं दाद दा भी म्यार तेरा जानना ना, दाद दी बहन भिरा हसरत छोड़ी, लेकिन म्यार अपने ते कायम रवी। हो सकिया बंदे अल्लाह नू मिलना चाहते हैं ते बिलाल पिया दे, तुहानू पता ही किसी गल दा नहीं। इब्न आदम सजदे किए हैं बहुत, इब्ने आदम सजदे किए हैं बहुत, अजर भी से झुका के मिले हैं बहुत, अंबिया भी जो सूए मुसल्ला सबकी हसरत रही है कि अल्लाह मिले, सबकी हसरत रही है कि अल्लाह मिले, इनको अल्लाह अली से मिला। क्या बात है यार, मैं सदके जावा, हाथ ऊंचे बोला हैदरी, इनको अल्लाह अली से मिला है, चुनोगे इनको अल्लाह अली से मिला है, चुनोगे इनको अल्लाह। अल्लाह अली से मिला, सारा अली से मिला, सजदा अली से मिला। चलो एक शेर पढ़िए जरा, जरूरत बन गई शेर। अगला नौकर ना जना बहलोल। गोंदल साहब, लाला जी ना जंदा बहलोल, बैठा चौक च कला धरना दे के, कला फजलुर रहमान वाला नहीं, कुल्ले ईमान दा नौकर बन के कला धरना दे के बैठे ते लंघण वाले वादे, ओए इथों लंघना नहीं जब तक ना आखो अली हक है। लंघना नहीं जब तक नहीं आखना अली। ओ यार बोलो तो सही, अली। उन्हें जाके उन्हें आख्या वो लंघन नहीं देता, हो सके चलो मैं आप चलना, मैं पुछना। वो कमीना वड्डा कमीना आ गया, हो सकिया लंघन नहीं देता, जदों आओ खा रहा उन्हें काम कार तू करदा नहीं, बंदे मिन्नतां ना देंदे, चौक च बह के राह बंद की तिकड़। मंगना कित्थों है? लफ्ज़े मंगण, मंगण दा नाम है तारक फिरा ते अली दा नौकर इन्हां दे पासे वे कदा ओ कमली मां दे बच्चे, बात सच है मैं सच्ची को छुपाता नहीं, भीख लेने कहीं पे भी जाता नहीं, शाह को नैनो सुल्तान दार यानी औलाद ज़हरा का हसने, ओ यानी औलाद ज़हरा का हसनैन का रोज सदका अली से मिला। रोज सदका अली से मिला है, चुनगे रोज सदका अली से मिला है, चुनगे रोज सदका अली से मिला है। आखिरो मुझे है मेरे मस्त मलंगो। रोज़े महशर होगा, सारे पाक मोड़े कायनात से कहेंगे या अली मुझे जन्नत, मुझे जन्नत, मुझे जन्नत। जियो या अली फरमाएंगे ना छेड़ो मुझे है मेरे मस्त मलंगो, जो कुछ तुम्हें चाहिए इस माहौल से ले लो, और निपटा रहा हूँ आज मैं नबियों के। अली फरमाएंगे निपटा रहा हूँ आज मैं नबियों के फैसले, जन्नत अगर चाहिए जो बहलोल से ले। हाथ ऊंचे बोला हैदरी, रोज सदका अली से
پڑھنا نہیں ہون پڑھن لگا بندے آپ لب لیا جے نصر اس تو اگے نہیں میں کردا بندے آپ لب لیا جے میرے پاس ویک میں پیادا مشکلوں سے بڑا یہ زمانہ جو ہے ہم نے نسلوں کو اس میں بچانا جو ہے میں بات ایک راز کی چاہے سادہ تو ہو یا کہ ہو امتی چاہے سادہ تو ہو یا کہ ہو امتی سب کو شجرہ علی شیمی کوئی تو بولے گا جی میں صدقے جاواں علی لالی کلندر سب کو شجرہ علی سے ملا ہے چن جی سب کو شجرہ